ڈھولا پڑھنا ڈھولا سننا دونوں کام بڑے اوکھے نے. ڈولے نے ڈولا کر کے پڑھنا تو ڈولے نے ڈولا کر کے سننا بہت مشکل کام ہے. اگے بھائی ایک ٹپا تو دو بولیاں اپنی ٹپا ہے کہ آسان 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 آسان. جی گلی وچوں یار گزرے توا چھڈ کے بوے اگے باساں دو بولیاں مخدوم صاحب کہ بولی جی کہ جٹی بھر کے ڈھاکے دھریا جٹی بھر کے ڈھاکے دھریا تے گھڑے دے نصیب جاگ پائے. ایک اور بولی کہ جد سروں دیاں گندلاں توڑا اج کل موسم چونکہ سروں دا یہ ساگ دا ہی ہے جد سروں دیاں گندلاں توڑا وچوں تیری یاد سمدی. ہوں میں نوجوان شاعر اس علاقے دے نمائندہ شاعر سونے لہجے دے سونے لکھاری سڈے آج دے اس پروگرام دے اچے طور پہ بلائے گئے پرانے عمر دراز عامروں نوں دعوت دینا کہ وہ آ کے اپنے شعر پڑھن. جنہاں دا ایک مصرع مینو شاید چنگا لگتا ہے یا ہے اتنا چنگا کہ بھلا اے بھی عامر ہو سکتا ہے سدا مائیں تے آوے وہ نہیں. سب تو پہلے تمام دوستان عمر دراز عامر دا مؤتب اسلام. دوستو ڈھولے دا ایک اپنا رنگ ہے میں تو سمجھ کا نہیں آئی سچی گل ہے میں تو انہیں معلوم ہوا جی میں چرکا سنیا کسی نے دینا تو دوڑا دے ایک اپنا انداز ہے توجہ کریا ہے کہ چاؤں بندیاں وچ دوویں گل چا کریے کائیں ریت رلائیے نیت وچ. بھائی عاقب صاحب چاؤں بندیاں وچ دوویں گل چا کریے کائیں ریت رلائیے نیت وچ کیڑا مکریا ہے کیتیاں وعدیاں توں کائیں گتیا ہے فرق پریت وچ تے کائیں ساز وجایا ہے بے سریائی دا اس پیار خلوص دے گیت وچ چلو میں وی عامر کوڑا سہی توں وی وڑکھاں سجن مسیت وچ. بہت شکریہ بہت مہربانی. ایک دوست دی فرمائش آ مینوں راہ دے دو ترا فون آنے ایک سٹوڈنٹ دے کہ آکھ چیرویں چاندی نالے لک پتلا ٹورے ٹھمک ٹھمک کے ڈولے. بہت شکریہ. آخ چیرویں چاندی نالے لک پتلا ٹورے ٹھمک ٹھمک کے ڈولے چا گردوں کالی گھڑ چاڑے آوے جدو باندھا زلفاں کھولے تے کر دل میرے تے اثر گئے او دے مٹھڑے مٹھڑے بولے ایا عامر دعا ودا منگدا اے روے ساری زندگی کولے. بہت شکریہ. ہاں جی اچھا مار فیصل یا جپا صاحب دی فرمائش ہے کہ توں قاصد کوڑ مریندا ہیں اے بالکل سکدا ہو نہیں گلا نہ کر میرے آن سجنا دا میری سوچ دماغ تو کھو نہیں تے انہیں آنکھ چاپڑوں نہیں ہویا پٹھے کھو ظلمان دے جو نہیں بلائے بھی عامر ہو سکدا ہے سدا مائیں تے آوے او نہیں. بہت شکریہ بہت مہربانی. کہ حیرانا جگ تے لاج پالاں دے کیوں بھرم نیلام ہو ویندن
کم زرفاں نال جے ساج بنائیے ٹھو ختم سلام ہو ویندن اوقات تو ود جنوں عزت دیوی وے برے انج انجام ہو ویندن کتے اپنے یا میر وٹ لیندن جدو نیما کرام ہو ویندن بہت شکریہ بہت مہربانی ہاں جی جناب ہے پریمی صاحب دا حکم ہے جی کہ حیران جگتے لاجپالاں دے کیوں برم نیلام ہو ویندن کم زرفاں نال جے ساج بنائیے ٹھو ختم سلام ہو ویندن اوقات تو ود جنوں عزت دیوی وے برے انج انجام ہو ویندن کتے اپنے ہی آمیر وٹ لیندن جدو نیما کرام ہو ویندن بہت شکریہ بہت مہربانی کہ دل بڈھے نہیں ہوندے رنگ شکلاں دے تبدیل ضرور ہو ویندن دل بڈھے نہیں ہوندے رنگ شکلاں دے تبدیل ضرور ہو ویندن تے سکھ انہاں دی آمیر کھا ویندی جڑے اکھ توں دور ہو ویندن تے سجنا دیاں بے پروائیاں توں شیشے دل دے چور ہو ویندن بندے پتہ نہیں سنگت دا موڈ بن کے پیچھے کیوں مغرور ہو ویندن آخری دوڑا کے جداں توں بندہ نظری نامے کدوں ہوش ٹکانے رہندن تے اکا رہندی نہیں خبر زمانے دی روندے نین نمانے رہندن تے توں سجن دے راتے تمبو پلکاں دے چوی گھنٹے تانے رہندن ہنجواں دے لوڑ نہ پوچھا میر بنے یار سرانے رہندن بس سر محمد راز عامر جڑے اپنے خوبصورت انداز نال اپنی شاعری پڑھتے پئے ہیں